وکیلا ہر کے طواف کعبہ دکھیاں نے چین پایا پھول کھلتے گئے بڑے بڑے کے صلی اللہ چوم کر کہہ رہی ہے یہ بات سبا چوم کر کہہ رہی ہے یہ بات سبا مڑ مڑ پیوندے نالے ہنجو نے کیریاں اللہ نے چوکی لیاں رزق دیاں ڈھیریاں مدینے دی محبت دل وچ انج وس گئی ہے مدینے دی محبت دل وچ انج وس گئی ہے میں شادہ خجرا جنت دا ٹکڑا دنیا وچ سونے گھوشنے پر سب اودے تو تھلے سونیاں وچوں سونیاں تیری ہو گئی بلے بلے اللہم صلی علی بسم اللہ الرحیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تغوی إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں خار کو بھی چومتی ہے تتلیاں مدینے میں خار کو بھی چومتی ہے تتلیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں آئے جب میرے آقا کہنے لگی سب مائیں آئے جب میرے آقا کہنے لگی سب مائیں زندہ دفن نہیں ہوں گی بیٹیاں مدینے میں زندہ دفن نہیں ہوں گی بیٹیاں مدینے میں کیا بتاؤں کتنی ہے خوبیاں مدینے میں خار کو بھی چومتی ہے تتلیاں مدینے میں
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا 15 اگست 2025 دا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنا قرآن پاک دی ایک آیا مبارکہ خطبے دے اندر تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دے اندر اپنے پیارے اپنے خلیل سیدنا حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا ذکر فرمایا ویسے تے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے جتنیاں بھی اللہ رب العالمین کو دعاواں منگیاں اللہ رب العالمین نے تمام دعاواں نو قبول کیتا اس آیا مبارکہ دے اندر سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ کو دعا کی تھی جدوں اپنے بیٹے حضرت اسماعیل نو اور سیدہ ہاجرہ نو بیت اللہ دے قریب چھوڑیا فرمان لگے اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اے میرے رب اس وادی غیر ذی زر دے اندر میں اپنی اولاد نو چھوڑ کے جا رہا تے ایتھے چھڑن دی وجہ ہے وے کہ قریب تیرا گھر بیت اللہ تے بیت اللہ دے قریب چھڑن دی وجہ اللہ پہلی بات ہے کہ میرا دل کردہ ہے میری اولاد نمازی بن جائے دعا کرو اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنا دے اللہ سانو بھی پکے سچے نمازی بنا دے دوسری وجہ ربنا لیقیموا الصلاۃ اللہ سونے ایتھے ایک میری بیوی ہے تے ایک بیٹا ہے انہاں دوواں جیواں تو علاوہ اور انسان کوئی نہیں نظر آندا نہ کوئی انسان ہے نہ کوئی مکان ہے نہ کوئی دکان ہے لیکن میرے مالک میرا تیرے تے گمان ہے کہ تو ہی کرم کرنے والا ہے تو ہی فضل کرنے والا ہے تو ہی رونقاں لان والا ہے تو ہی بہاراں لان والا ہے تو ہی بے آباد جگہ نو آباد کرنے والا ہے اللہ میں دعا کرنا وا فجعل من الناس تحوی الیہم میرے اللہ اس بے آباد جگہ وال لوگاں دے دل پھیر دے لوگاں دے دل اس جگہ وال کھچ دے رہن لوگاں دے دل اس جگہ وال تڑپ دے رہن لوگ اس جگہ وال طلب کر کے ایتھے آن اللہ دی قسم رب دے خلیل دیاں دعاواں نو اللہ نے ایسا قبول فرمایا ایک
وقت سی اتھے صرف حضرت اسماعیل تے حضرت حاجرہ نظر آندے سن اڈ اتھے جائیے تے پیر رکھن دی تھاں لب دی نہیں اے اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا شمر ہے اور اے دعا مکہ المکرمہ دے اندر بیت اللہ واسطے اللہ دے خلیل نے کیتی ہے تے اللہ سانو بار بار انہاں تھاواں دی حاضری نصیب فرمائے وہ بڑی بابرکت جگہ ہے ایسی بابرکت جگہ ہے جدے بارے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا ایو جگہ جتھے اللہ دا پہلا گھر بیت اللہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا او گھر اللہ دا مکہ المکرمہ دے اندر صدقے جاواں قربان جاواں اللہ دی قسم او گھر وی برکتاں والا تے شہر وی برکتاں والا او گھر وی عزتاں والا تے شہر وی عزتاں والا ایڈی عظمت ایڈی برکت اللہ تعالی نے اتھے رکھی ہے اتھے بندہ جاندا گناہاں دا بھرے آندے تے گناہاں تو پاک صاف ہو کے آندا ہے اللہ اکبر اللہ فرماندے نے اسی اس جگہ نو بابرکت بنائے تے لوگاں واسطے ہدایت دا مرکز بنا چھڑے ایڈا پیارا شہر ہو اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد اللہ اس شہر دیا قسمہ اٹھا رہے یہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اس بلد امین شہر دیاں کائنات تے رب نے قسمہ اٹھائیاں اللہ دی قسمے وہ ایڈا برکت والا تے عظمت والا شہر اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دنیا تے بھیجیا اے تھوڑے دنوں بعد ربیع الاول دا آغاز ہون والا ہے اللہ اکبر تسی نبی پاک دی آمد دے تذکرے سنو گے کائنات دے لوگوں اس شہر دی عظمت نو سمجھنا چاہندے ہو تے سمجھان نال وی سمجھو میرے اللہ نے میرے پیغمبر واسطے ایک چیز دا انتخاب کیتا ہے اللہ فرماتے ہیں ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین فرمایا شیولاد دے آدم دن رو دو خاندان چنے نے ایک آل ابراہیم تے آل عمران نے انہاں دوواں خانداناں وچوں آل ابراہیم نو زیادہ عظمت عطا کیتیاں نے پھر آل ابراہیم دن رو اللہ تعالی نے میرے محمد پاک نو چنیا ساری کائنات ایک پاسے تے میرے پیغمبر دی ذات پاک ایک پاسے ساری کائنات مل کے میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکدی جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دا رب نے انتخاب کیتے سونے ورگا پوری کائنات دے اندر پیدا کوئی نہیں کیتا ایویں جتھے میرے پیغمبر نو پیدا کیتے اوویں دا شہر بھی کوئی نہیں بنایا
جتھے میرے پیغمبر آئے نے اونج دا شہر بھی کوئی نہیں اللہ اکبر ایڈا برکتاں والا شہر ہے ایڈا عظمتاں والا شہر ہے میرے پیغمبر فرماتے جڑا بندہ اس مکہ المکرمہ دے اندر مسجد حرام دے اندر ایک نماز پڑھ لیندے اللہ تعالی 1 لاکھ نماز دا ثواب عطا کر دیندے نے ایڈیاں برکتاں والا شہر تے جدوں بندہ جاندا نہ پاکستان تو تے جاندیاں بیت اللہ تے بندے دیاں نظراں پیندیاں نے بندے دیاں تھکاوٹاں اتر جاندیاں نے تے سینے وچ ٹھنڈا پے جاندیاں نے بڑے بڑے دکھی جاندے نے تے اپنے دکھ اپنے رب نو سنا کے آندے نے بڑے بڑے پریشان جاندے نے تے اپنی پریشانی اپنے رب نو سنا کے آندے نے بے اولاد جاندے نے تے چوڑیاں پھر کے آندے نے بیمار جاندے نے تے شفاواں لے کے آندے نے مقروض جاندے نے تے کردیاں توڑے آ کے آندے نے او جگہ ایسی ہے اوتھے اٹھے کوئی ہاتھ رب خالی نہیں موڑدا جویں بندہ کسے تے بوئے تے چل کے چلا جائے تے بندہ کہندا یار اینو میں کیویں موڑاں اے میرے دروازے تے چل کے آ گئے او مالک بھی کہندا میرے بندیا تو اپنا دیس چھڈ کے اپنا گھر چھڈ کے میرے دروازے تے آ کے بیٹھ گئے ہن مینوں بھی تینوں موڑ دیاں خالی شرماندیاں نے اللہ اکبر اللہ تے جدوں بندہ کتے ملتزم نو چمبڑ جاندے ہاتھ تخلید نو پا لیندے تے اللہ دی قسم رب نال گلاں کرن دا مزہ ہی وکھرا ہوندا ہے رب نو اپنے دکھڑے سنام دا مزہ ہی وکھرا ہوندا ہے میں انج دیاں ماواں وی ویکھیاں نے جڑیاں دکھی دھیاں لے کے اوتھے جا کے رب دے کول دعاواں کر کے آندیاں نے میں انج دے باپ وی ویکھے نے جڑے کائنات دے لوگ اولاد دے ہتھوں دکھی ہو کے اوتھے جا کے رب کول دعاواں کردے ویکھے نے او ایسی جگہ ہے اللہ فرماتے نے فی آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا جڑا اوتھے ٹر جاندا ہے امن وچ آ جاندا ہے جڑا اوتھے ٹر جاندا ہے اونوں امن مل جاندا ہے سکون مل جاندا ہے جڑا اوتھے داخل ہو جاندا ہے امن دے اندر داخل ہو جاندا ہے اے جدوں بندہ احرام دیاں دو چادراں دے اندر جا کے حجر اسود طواف شروع کر دے نا اللہ اکبر اللہ تے میں صدقے جاواں حجر اسود اس پتھر تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اس پتھر نو بوشا دیندا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس پتھر نو اکھاں بھی دے گا اللہ اس پتھر نو زبان بھی دے گا یہ پتھر پہچان کر کے بول کر کے اس بندے دے حق دے اندر گواہیاں دے گا اللہ اے او بندے جنہیں مینوں تیرے نبی دی سنت سمجھ کے چومیا ہے اللہ جنوں معاف کر چھڑنا مینوں یاد ہے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی حجر اسود نو بوسا دین لگے تے فرماتے نے حجر اسود میں جاننا وا تو ایک پتھر ہے لا تضر ولا تنفع نہ تو نفع دا مالک نہ تو نقصان دا مالک اج میں تینوں بوسا سواد تے دیندا پیا واں کیونکہ میں اپنے محمد پاک نو تینوں چوم دیاں ویکھیا اے کیونکہ میں اپنے نبی پاک نو تینوں بوسا دے دیاں ویکھیا اے ایتھوں بندہ اپنے اے عمرے دا آغاز کر دے انج ایک دو قدم بندہ کے چکے تے ملتزم آ جاندا ہے اللہ دی قسم میں تے اوتھے دا منظر ویکھیا اے میں تے اوتھے دا سین ویکھیا اے بڑے بڑے دکھی اونچی اونچی آواز نال اپنے رب نو پکار دے نے تے کہندے نے مالکا ویکھ لے میں اپنے سر دے وال منڈوا کے اللہ میں اپنی عزت اللہ اپنی عزت خاک دے اندر ملا کے تیرے دروازے تے آ گیا ہوں اللہ ہن تو لج پا لے لج پاڑیاں تو کر رہیا نے اللہ تو کرم نواز کرم نوازیاں تو کر رہیا نے اللہ تو مہربانیاں تو ہی کر رہیا نے اللہ اکبر اللہ ایتھے ملتزم تے کھڑے ہو کے بندہ اللہ نو اپنے دکھڑے سناندا ہے اللہ دے سامنے اپنی التجاواں تے دعاواں کردا ہے انج چلدیاں بندہ میں چند قدم اگے جاندا ہے تے حتیم آ جاندا ہے حتیم
حتیم او جگہ ہے جڑی بیت اللہ دے اندر شامل ہے ماں جی عائشہ رضی اللہ خطان کا فرما دیا نے میرا بڑا دل کردہ سی کہ میں بیت اللہ دے اندر نماز پڑھا ایک دن نبی پاک نے میرے بازو تو پکڑیا آپ فرماندے نے عائشہ حتیم دے اندر نماز پڑھ لے جننے ختیم دے اندر نماز پڑھ لئی انجیے جویں بیت اللہ دے اندر نماز پڑھ لیے اللہ اکبر اللہ ہن بندہ چکر کڑدا وہ چکر بھی بڑے عجیب نے وہ چکر بھی بڑیاں محبتاں والے نے وہ طواف دا جڑا انداز ہر بندے دا انداز رنگ ٹنگ وکھرا ہے کائنات دے لوگوں بولیاں وکھریاں نے لیکن محبت دا انداز کوئی نہیں ہر بندہ اس گھر دے چکر کڑدا پے تے رب دی محبت دے اندر کڑدا پیا ہے ہر بندہ اس جگہ دے چکر لیندا پے تے رب دے پیار دے اندر لیندا پے این چلدے بندہ رکنے یمانی تے آ جاندے جو ہے رکنے یمانی دے برابر آندے نبی پاک نے پورے طواف دے دوران کوئی دعا نہیں دسی بندہ طواف دے دوران ذکر بھی کر سکدے بندہ طواف دے دوران دعا بھی کر سکدے بندہ طواف دے دوران سبحان اللہ بھی پڑھ سکدے بندہ طواف دے دوران الحمدللہ بھی پڑھ سکدے بندہ طواف دے دوران لا الہ الا اللہ بھی پڑھ سکدے بندہ طواف دے دوران قرآن پاک دی تلاوت بھی کر سکدے میں کہندا ہوندا یار بندہ مستی عائشہ دے اندر بیٹھ کے کہے سبحان اللہ یہ دا کہنا بڑا کمال ہے بندہ مستی عائشہ دے اندر بیٹھ کے کہے الحمدللہ یہ بھی بڑی گل ہے بندہ مستی عائشہ دے اندر بیٹھ کے کہے لا الہ الا اللہ یہ بھی بڑی گل ہے لیکن بندہ طواف کردا ہوئے تے کہندا اے لا الہ لا الہ لا الہ لا میں تے طواف دے دوران پڑھ رہا سام تے میرے دل کے اندر خیال آ رہا سی مالکہ میں پاکستان دے کونے کونے دے اندر کیا لا الہ الا اللہ تے آج میں تیرے دروازے پہ آ کے تیرے گھر دا چکر لا کے کہنا لا الہ لا الہ اللہ تیرے تو علاوہ حاجت روا کوئی نہیں میرے اللہ تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ ڈبیاں بننے لان والا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ لکھا چمیک مارن والا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ ڈبیاں بننے لان والا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ نفع نقصان دا مالک کوئی نہیں اللہ حاجت روا بھی تو ہے مشکل کشا بھی کوئی نہیں اللہ تیرے تو علاوہ کوئی داتا دستگیر گنج بخش رنج بخش کوئی نہیں ساڈا تے تو ہی سہارا ہے اللہ اسی تیرے گھر دا چکر لا کے کہنے لا الہ لا الہ سبحان اللہ اللہ ساڈا اے وی عقیدہ ہے تو پاکے سارے عیباں تو پاکے سارے شریکاں تو پاکے اللہ کو اکبر اللہ دی قسم پتہ نہیں عجیب مندر سی وہ رب دی رحمت دا کمال سی میں طواف کر رہا سا تے میری زبان تے اللہ دا قرآن سی ایویں اچانک ہی اللہ دے قرآن دیاں تا گئیاں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا یا ایوہ المزمل قم اللیل الا اے فیصلہ بادیوں میں توانو قرآن سنانا وا تسی قرآن سن کے سینہ ٹھنڈا کر دیو تے میں اوتھے قرآن پڑھ رہا سا تے میرا سینہ ٹھنڈا ہو رہا سی میرے ایمان نو تازگی ملدی پئی سی یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوی مقیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق رب المشرق والمغرب لا
ہوا فاتخذہ وکیلا۔ اللہ اکبر، اللہ اوتھے بندہ جاندا ہے سبحان اللہ، اللہ دی قسمیں ذکر کرن دا بھی سواد آندا ہے، قرآن پڑھن دا بھی نبی پاک نے نا تو خاص دعا باقی طواف دے دوران نہیں دسی، البتہ بندہ اتھے سارے اذکار کر سکدے، اللہ کو دعاواں مانگ سکدے، قرآن پڑھ سکدے، تے جدو بندہ رکنے یمانی تے آ جاندا نا اتھے نبی پاک نے ایک دعا دسی ہے، وہ پتہ کیڑی دعا ہے؟ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلوات و سلام نے فرمایا رکن یمانی تو لے کر کے حجر اسود تک پڑھنا، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ دی قسمیں بڑی جامع، میں نا حضرت شیخ الحدیث مولانا ثناء اللہ زادی حافظہ اللہ، میں جدوں بھی آندا سا نا رکن یمانی تے حجر اسود تک کے اے دعا پڑھدا سا تے مینوں یاد آندے سن، اس آیت دا پتہ کیویں ترجمہ کردے ہوندے نے، کہندے نے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار، فرماندے ہوندے نے اللہ سونیا اسی دنیا تے بھی تیرے پلوں موج کرنی ہے تے آخرت دے اندر بھی تیرے پلوں موج کرنی، اللہ ساڑی دنیا بھی سونی بنا دے، اللہ ساڑی آخرت بھی سونی بنا دے، پڑھیا کرو راج راج کے ایتھے بھی، اللہ تو انہوں اتھے بھی جا کے توفیق دے۔ رانا فاروق صاحب بار بار میں نو کہندے نے قاری صاحب دعا کریا کرو، تے اتھے بھی رابطہ رہا، فرماندے قاری صاحب دعا کرو اگلی واری آئیے تے کٹھے آئیے، دعا کرو ہاں اسی اگلی واری جائیے تے سارے کٹھے جائیے، اللہ دے کے کوئی مشکل نہیں۔ شیخ لیاقت صاحب میرے برادر میرے بھائی جان آئے، حاجی عطا الرحمان پنجابی صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، حاجی جوید صاحب اللہ انہاں تے اپنی رحمتاں فرمائے، جو کرنا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ سونیا ساڑی دنیا بھی بہتر بنا دے، اللہ ساڑی آخرت بھی بہتر بنا دے، تے مالکا سی دعا کرنے سونو جہنم دی آگ تو بچا لینا۔ اللہ کو اکبر اللہ، تے میں طواف کر رہا سا تے میری زبان تے بس ایویں جملے آ گئے، اللہ تعالیٰ نے کرم کیتا جملے بن گئے، رب دا کرم ہے کھویا جد کا بجا کے تکیا، اکھیاں میں خوب وسیاں رحمت دمی ہے وسیاں۔ میں اس بات تے جملے پڑھے کیونکہ میں طواف کر رہا سا تے آسمانہ تو بارش ہو رہی ہے، بیت اللہ دے مطاف دی بارش، اللہ اکبر، اللہ دی رحمت دی بارش، اللہ اکبر، اللہ توجہ کرنا محبت دے جملے، رب دا کرم گئے کویا جد کا بجا کے تکیا، اکھیاں بھی خوب وسیاں رحمت دمی وسیاں، کر کے طواف کعبہ دکھیاں نے چین پایا، لکھ شکر تیرا مولا اپنا تو گھر میں کھایا، لکھ شکر تیرا مولا، اور رج رج کے پیتا زمزم سینے میں ٹھنڈا پایا، رج رج کے پیتا زمزم سینے میں ٹھنڈا پایا، نال ملتزم لگ کے عرضاں می رب نو سنایا،
رج رج کے پیتا زمزم سینے میں ٹھنڈا پایا رج رج کے پیتا زمزم سینے میں ٹھنڈا پایا لال ملتزم دے لگ کے عرضاں بھی رب نو سنایا جو جو بھی مولا تے تھو منگیا تو اپنا فضل فرمایا شکر ہے تیرا خدایا شکر ہے تیرا خدایا صدقے جاواں اور بندہ ہے جناب 7 چکر کر دے طواف دے تے پھر مقام ابراہیم تے آ جاندا ہے او مقام ابراہیم جی دے بارے اللہ فرماتے نے واتخذوا من مقام ابراہیم مصلی اوتھے دو رکعتاں پڑھ کے اے بندہ نا پیچھے نو چلدا صفا مروہ وال جاندا ہے تے ٹوٹیاں دے جناب او پوائنٹ لگے نے اوتھے رج رج کے میں لوگاں نو پیندیاں وی ویکھیا اے تے اپنے سر تے پاندیاں وی ویکھیے تے پھر بندہ جو صفا وال جاندا ہے تے نبی پاک دی سنت دے مطابق پڑھ دے ابداؤ بما بدا اللہ ان الصفا والمروہ من شعائر اللہ صفاتی پہاڑی تے چڑھ کے دعاواں کیتیاں تے صفاتی سائی شروع کر دیتی اللہ اکبر جو بندہ صفا مروہ تے جاندا نا تے اماں ہاجرہ دیاں او بے تابیاں یاد آ جاندیاں نے اماں ہاجرہ دیاں او بے چینیاں یاد آ جاندیاں شیخ بادشاہ پائی بیٹھے نے میرے نال سن تے میں اوتھے جا رہا سن تے مینوں یاد آئے جملے جہاں صحرا کی صحرا تھا چٹانیں ہی چٹانیں تھی جہاں صحرا ہی صحرا تھا چٹانیں ہی چٹانیں تھی جناب حاجرہ اور ایک بچہ دو ہی جانیں تھی ان الصفا والمروہ من شعائر اللہ اوتھے کو ماں دی ممتا یاد آندی ہے اللہ اکبر او ماں دوڑی نا تے اللہ تعالی نے ماں دی دوڑ نو قرآن پاک دی ایتوں بڑھا دیتا اللہ دی قسم جوانو ماں کوئی عام مستی ماں بڑی وڈی ہستی جے ماں بڑی اچھی ہستی جے ماں بڑی اعلیٰ ہستی جے تواڈے گھر دے اندر اگر تواڈی والدہ محترمہ موجود نے انہاں دے جملیاں دیاں تلخیاں محسوس نہ کریا کرو اپنیاں ماواں دا احترام کریا کرو اپنیاں ماواں دی عزت کریا کرو تو تے گھر ماں بیٹھی نو تڑپ دیاں ہویا کرو نکل جانا ہے تڑپ دیاں ویکھ اللہ دی قسم ماں ایڈی وڈی ہستی ہے ماں زمین تے تڑپ دیئے اللہ ماں دی تڑپ نو قرآن پاک دیا تاں بڑا چھڑ دائے چٹی دا خاجرہ اے سیدنا حضرت اسماعیل چھوٹی جانے واقعہ سن دے رہن دے پیاس لگی اللہ اکبر اللہ پانی نہیں لبیا چٹی دا خاجرہ کدے صفا تے دوڑ کے جان دیا نے کدی مروہ تے دوڑ کے جان دیا نے پتر دا خیال آندے تے واپس لوٹ کے آ جان دیا نے 7 چکر لائے نے صفا تو مروہ تے مروہ تو صفا تو مروہ تے انجنا 7 چکر لگائے اللہ تعالی نے امداد ایڈا چنگا لگیا اللہ فرماندے نے میں ام اسماعیل اسی رہندی دنیا تک تیری اس سنت نو خاج عمرے دا حصہ بڑا چھڈا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اللہ تعالی نے اس جگہ تو جتھے سیدنا حضرت اسماعیل علیہ السلام لیٹے سن انہاں دی ایڑی تے نیچوں یاد ایک روایت دے مطابق جبریل نے پر مارے اتھو زمزم دا چشمہ جاری کر دیتا یہ او زمزم دا پانی دی دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک غذا بھی ہے تے پیاس بھی بجھا دیندے یعنی بندہ انہوں پیندہ ہے نا بھوک بھی مر جاندی ہے تے پیاس
بھی مک جاندی ہے بھکھیاں دی بھوک دور کردے زمزم پیاسیاں دی پیاس دور کردے زمزم تے بیماراں نو اللہ تعالی دے ذریعے شفا عطا کر چھڑ دے اللہ اکبر اللہ پھر بندہ جناب 7 چکر لان تو بعد اپنا سر منڈوا دے آپ نے روایہ راغب اللہ المحلقین والمقصرین اللہ رحم فرمائے واٹ جناب سر دے وال کٹوان والے آتے تے سر دے وال منڈوان والے آتے 3 واری نبی پاک نے ٹینڈ کروان والے واسطے رحمت دی دعا کی تھی تے 1 واری وال کٹوان والے واسطے رحمت دی دعا کی تھی ایک مسئلہ بھی سمجھو کئی بندے نا میں اتھے ویکھیا ہے مرد بھی نا کینچی لے کے نا مڑے مڑے کٹ لگا رہے ہیں میں پوچھا کی کہندے جی نبی پاک نے بھی تے اجازت دیتی ہے نا میرے ویر نبی پاک نے دوویں طریقے دسے نے سر منڈوانا ہے تے سارا منڈوانا ہے تے وال کٹوانے نے تے سارے برابر تے کٹوانے نے اے جڑے تھوڑے تھوڑے وال کٹن دی اجازت ہے اے بیبیاں واسطے کنا واسطے بیبیاں واسطے مردانوں برابر وال کٹوانے چاہیے نے جنہیں بھی کٹوانے نے برابر کٹوانے چاہیے نبی پاک دا طریقہ صحابہ نے دسیا اللہ اکبر اللہ غور کرنا تے بندہ عمرہ کر کے فارغ ہوندا ہے اللہ تعالی انہوں گناہاں تو پاک کر چھڑ دے اللہ اکبر اللہ یہ اللہ دے گھر بیت اللہ تے مکہ المکرمہ دی عظمتاں اوتھے ایک نماز پڑھیے اللہ لاکھ نماز دا ثواب عطا کر دے اوتھے عمرہ کریے اللہ گناہاں تو پاک کر دیندے اللہ اکبر اللہ تے حضرات تو شہر پتہ کتنا پیار ہے میں صدقے جاواں اے سفر دا مہینے یہ مہینہ نبی پاک دی ہجرت دا مہینے اس مہینے دے اندر نبی پاک نے مکیوں مدینے ہجرت کی تھی اللہ اکبر اللہ یہ اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا اللہ فرماتے ہیں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ اللہ فرماتے ہیں کافرہ پروگرام بنایا نبی پاک نو قتل کر دیں یا قید کر دیں اللہ اکبر اللہ انہاں اپنے پروگرام بنائے نے اللہ فرماتے ہیں اسی اپنیاں تدبیراں بنائیاں نے تے رب تو ود کے سونیاں تدبیراں کرنے والا کون ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دا انج کر کے جناب معاشرہ کر لیا گیا نبی پاک نے حضرت علی نو اپنا بسر دیتا ہے تے میرے پیغمبر نے ہاتھ دے اندر مٹی پکڑی ہے این کر کے سوٹی آپ فرماتے نے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا پڑھ دیو میرے پیغمبر کافرہ کو نکل جاندے میں صدیق نو نال لے آئے اللہ اکبر اللہ میرے پیغمبر این کر کے بیت اللہ نو دیو جدا کھون لگے نے کائنات دے لوگوں میں عرب دے اندر جا کے مکہ المکرمہ دے اندر جا کے اللہ دی قسم مدینہ پاک دے اندر جا کے ویکھیے صدیق دیاں وفاواں اج وی اوتھے نظر آندیاں نے اللہ اکبر اللہ صدیق دیاں محبتاں اج وی اوتھے نظر مدینے جائیے نا ایک بابے ابو بکر ہیں بابے صدیق اکبر مسجد نبوی دے سارے دروازے بند ہو جاندے نے پر میرے صدیق دے نام دا دروازہ بند ہوندا واہ صدیق تیریاں وفاواں تو صدقے جاواں اللہ اکبر اللہ میرے پیغمبر نے ابو بکر نال لے آئے کائنات دے لوگوں اے نائب نبی دا سونا صدیق نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منیندے او ذلیل لوگ او خبیث لوگ نائب نبی دا جڑے میں جناب تانوں واقعہ سنا رہے ہو تے متعلقہ جملے مالی اساسے علی دے گوالے مالی اساسے علی دے گوالے پر سونا محمد صدیق نالے
جڑے نہیں منیندے او ذلیل لوگ او خبیث لوگ نائب نبی دا میرے پیغمبر علیہ السلام نکل لگے نا رحمت کائنات دیا نظراں بیت اللہ تے جم گئیاں مڑ مڑ کے میرے پیغمبر علیہ السلام بیت اللہ لویندے نے تے آپ دی اکھاں وچ آنسو اللہ دی قسم کل اشراق دا وقت سی اشراق دی نماز پڑھ کے ایڈ بیت اللہ ول گیا اللہ کو اکبر مجبوری سی ٹکٹ دا ٹائم ہو گیا سی دل نہیں سی کردا واپس آنو دل بیت اللہ وال کھچتا سی تے انتظامیہ کہندی چدر جی ٹائم ہو گیا واپس پاکستان جان دا اللہ کو اکبر اللہ دی قسم میں کہنا ہوں میں تے 15 دن واسطے گیا سو اللہ تے گھر دی زیارت واسطے تے میں اتھوں جدا ہون لگا سا تے میرے دل دی کیفیت عجیب سی تے میرے محمد پاک دے دل دی کیفیت کی ہوئے گی جنہ 52-53 سال بیت اللہ نو ویندیاں گزار دیتے نے جنہ 55 بیت اللہ نو ویندیاں گزاری ہے جنہ لڑکپن بھی بیت اللہ نو ویندیاں گزاری ہے اور جنہ جوانی بھی بیت اللہ نو ویندیاں گزاری ہے اور جس نبی پاک نے اپنے ہتھاں نال حجر اسود بیت اللہ دے اندر نصب کیتا ہے آج جو نبی اس بیت اللہ کو جدا ہون لگے نے کہ نبی پاک علیہ السلام دی کفیت کی ہے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ یاد ہے میرے پیغمبر بیت اللہ نو ویندے پہنے تے کہندے اے مڑ مڑ پہ ویندے نالے ہنجو نے کیریاں اللہ نے چوکی لیاں رزق دیاں ڈھیریاں مڑ مڑ پویندے نالے ہنجو نے کیریاں اللہ نے چوکی لیاں رزق دیاں ڈھیریاں بیت اللہ کرساں نہ کرساں پھر زیارتوں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی اور چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل تھے چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں میرے پیغمبر فرماندے نے چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں اللہ سنے دی اگے کردہ عجز نیازاں میں پر قوم نی چنگی تیری نیک خمیر دی جوگ وسیندی ڈٹھی جگاں دے پیر دی بڑیاں ساریاں فضیلتاں بڑیاں ساری عظمتاں بیان کراں بڑا وقت درکار ہے اللہ کو اقبال ہون چلیے مکیوں مدینے چلیے اللہ تو انہوں لے چلے ایسے سال لے چلے تو اللہ تعالیٰ 2026 دا تو انہوں حج نصیب فرمائے شاب انہوں نصیب فرمائے اللہ مقبلہ بندہ نا مکیوں چل دے تو مدینے چلا جاندہ ہے میرے پیغمبر بھی چلے ہجرت کر گئے ہجرت دا واقعہ انشاءاللہ پورا موضوع کی تے جمعہ پڑھاواں گے آئیے رات نبی پاک چل دیاں مدینہ منورہ دیاں سرخدان دے قریب پہنچے نا مدینے والے ردانہ دینے نبی پاک آ رہے ہیں نبی پاک آ رہے روزانہ انتظار کر کے واپس لوٹ جاندے ایک دن نا مدینے والے نبی پاک دا انتظار کر دیں واپس چلے گئے نے ادھر جناب دن چڑھ گیا یہودی جناب پہاڑی تے چڑھے آئے تے میرے پیغمبر السلام تے ابو بکر نو آندیاں ویکھے آؤ سفید رنگ دیاں چادراں لیاں نے ادھر تے ابو بکر نے تے میرے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم انہیں دوروں ویکھ کے کہنے لگے ہو مدینے والیو او تواڈی معززی آگئی ہے جنہوں دا جدا تواڈی شیرودان نہیں امتدار کر دے سو اللہ کو اکبر اللہ ادھر جناب نبی پاک علیہ السلام نو ویکھ کے ہر زبان دے الفاظ نے
نے نبی پاک آ گئے نے نبی پاک آ گئے نے اللہ اکبر رحمت کائنات نے صلوات و سلام دا استقبال کیتا قبا بستی والیاں نے میرے پیغمبر نے 10 دن دا قیام کیتا اللہ اکبر میں نا ایک شیخ کولے بیٹھا سا حرمین دے اندر انہاں مینوں ایک گل سنائی میرے دل نوں بڑی لگی اللہ فرمان لگے نبی پاک دا ایڈا سونا استقبال کیتا قبا بستی والیاں نے میرے پیغمبر مسکرا پے رحمت کائنات دی صلوات و سلام دے چہرے تے مسکراہٹ آ گئی آسمان والا رب بھی میرے پیغمبر دی مسکراہٹ تے خوش ہو گیا تے قبا والیاں تے بھی خوش ہو گیا اللہ فرماتے نے سنیو تسی انہاں دی میزبانی ویکھ کے انہاں دے استقبال ویکھ کے خوش ہو گئے جے ایتھے ایک مسجد دی بنیاد رکھ دیو جڑا ایتھے آ کے دو رکھتا پڑھ لے گا میں قبول شدہ عمرے دا ثواب عطا کر چھڑاں گا اللہ اکبر اللہ رحمت کائنات نے صلوات و سلام نے ایتھے مسجد قباء دی بنیاد رکھی 10 دن دا قیام کرن تو بعد میرے پیغمبر نے مدینے دا رخ کیتا ہے کائنات دے لوگوں اللہ دی قسم مدینہ ایک ایسی جگہ ہے جتھے بندے دے دل نوں جا کے مسجد نبوی دے اندر اطمینان قلب مل دے او دی وجہ ہے مدینے دی دھرتی او دھرتی ہے جنے میرے پیغمبر نال رج رج کے محبتاں کیتیاں نے مدینے دی دھرتی او دھرتی ہے جتے پاسیاں نے میرے پیغمبر نال پیار دیاں دعواں کیتیاں نے چھوٹیاں چھوٹیاں بچیاں مکاناں دیاں چھتاں تے چڑھ گئیاں نے چھوٹے بڑے میرے پیغمبر دے استقبال واسطے آ گئے نے اللہ اکبر اللہ اے بچے تے پیار کردے ہی نا بڑے بوڑھے تے پیار کردے ہی نے جوان تے پیار کردے ہی نے اوے مدینہ پاک او شہر مدینہ پاک دی دھرتی او دھرتی ہے جدے پتھراں وی میرے محمد نال پیار کیتا ہے او جدیاں لکڑاں وی میرے محمد پاک نال پیار کیتا ہے جدے پہاڑاں وی میرے پیغمبر نال محبتاں کیتیاں نے یا جنا رحمت کائنات دی صلوات و سلام دے صحابی بیان کردے نے میرے پیغمبر دیاں نظراں جدوں احد پہاڑ تے پیندیاں نا آپ اپنی سواری نو تیز کر دیندے جدوں سفر تو واپس آندے نالے آپ اپنی سواری تیز کر دیندے تے نالے فرماندے میرے صحابہ اے احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے اسی اے نال پیار کرنے اللہ اکبر اللہ مدینے دی دھرتی صدقے جاواں تے او موقع تے یاد ہوئے گا میرے پیغمبر مسجد نبی دے اندر ایک کھجور دے تنے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے ایک صحابیاں نے میرے پیغمبر واسطے منبر تیار کروا دیتا آج کائنات دا امام منبر تے کھڑے نے تے او کھجور دا تنا میرے پیغمبر تو جدا ہو گیا ہے او کھجور دا تنا میرے پیغمبر تو ذرا دور جیا ہے آپ نے خطبہ شروع کیتا ہے تے کھجور دے تنے نے رونا شروع کر دیتا ہے اللہ معذر اپنا غصہ نہ کرنا جڑے میرے کولوں میری تقریر سن دے نے تے جمعہ سن کے جاندے نے میری طبیعت تو واقف نے میں کدی کسے تے تبرع نہیں کیتا میں کدی کسے تے تنقید نہیں کیتی لیکن جدوں گلاں کیتیاں جاندیاں نے تے گلاں دا جواب دینا میری ذمہ داری ہے ایک سیال کوٹ دا اوارا جا زبان استعمال کرن والا مولوی کہندا ہے جڑا بندہ ہے 12 ربیع الاول عید میلاد النبی دی جشن دی دلیل منگے ہوتے چانڈ کٹ کے مارو ہوتے تھپڑ مارو اللہ اکبر اللہ ظالمت تینو خیال نہیں آندا ایڈی وڈی گل کر دیتی ہے اوے میں کہنا 12 ربیع الاول دا دن اے کھجور دا بڑا میرے پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکیا 12 ربیع الاول والے دن میرے پیغمبر دے صدیق کیویں روندے ہون گے 12 ربیع الاول میرے پیغمبر دی عمر دے دل دی کیفیت کی ہوئے گی 12 ربیع الاول میرے پیغمبر دی عثمان دے دل دی کیفیت کی ہوئے گی 12 ربیع الاول میرے پیغمبر دی علی دے دل دی کیفیت کی ہوئے گی اوے تو کہنا 12 ربیع الاول دے جشن دی کو دلیل منگے اونوں تھپڑ مارو میں کہنا او 12 ربیع الاول دا دن او دن جس دن مینوں حسن روندے نظر آندے نے
12 ربیع الاول دا دن او دن ہے جس دن مینوں حسین روندے نظر آندے نے 12 ربیع الاول دا دن او دن ہے جس دن مینوں حضرت بلال دی اکھاں وچ آنسو نظر آندے نے 12 ربیع الاول دا دن او دن ہے جس دن میرے پیغمبر دی بیٹی فاطمہ روندیاں نظر آندیاں نے 12 ربیع الاول دا دن او دن ہے جس دن میرے پیغمبر دی عائشہ حفصہ تے نبی پاک دیاں دیگر ازواج مطہرات دیاں اکھاں وچ آنسو نظر آندے نے میں عرض کر رہا سو کائنات دے لوگوں مدینے دی دھرتی تو میں صدقے جاواں مدینے دی دھرتی تو میں قربان جاواں جن نبی پاک نال وفاواں کیتیاں اوتھوں دے پاسیاں میرے محمد پاک نال وفاواں کیتیاں اس واسطے محبت دا ترانہ کہنا چاہنا سرکار دی نگری دے آلائی نظارے نے جنہ ویکھیو جان دینے جنہ نہیں ویکھیا میں مسافران دعا کرنا اللہ سنیا انی دیر تک موت نہ دیں جنی دیر تک یہ تیرے بندے ریاض الجنہ وچ نفل نہ پڑا ہاں سرکار دی نگری دے آلائی ندارے نے سرکار ذرا کون سبحان اللہ سرکار دی نگری دے آلائی نظارے نے مسجد دیاں کیا باتاں روزے دیاں کیا باتاں مینار وی پیارے نے سرکار دی نگری دے آلائی ندارے مدینے دی محبت دل وچ انج وس گئی ہے مدینے دی محبت دل وچ انج وس گئی ہے نہیں بھولتے او دن مینوں جو طیبہ چ گزارے نہیں بھولتے او دن مینوں طیبہ وچ گزارے نے سرکار دی نگری دے ایک وار تے لکھ واری جی بھردا نا طیبہ تو ایک وار تے لکھ واری نہ جی بھردا طیبہ تو جذبات میرے عجیبی اے ہوتے بات بارے نے جذبات میرے عجیبی اے ہوتے بات بارے نے سرکار دی نگری دے اور محبت دا جملہ تڑپ کے سماعت فرمانا صدیق عمر تو قربان میں لکھواری صدیق عمر تو قربان میں لکھواری کیوں صدیق عمر تو قربان میں لکھواری آقا دیا حکمات آقا دیا حکمات جنتن منوارے نے آقا دیا حکمات اور محبت دا جملہ دے امام دادا کرنا اما عائشہ دا خجرہ جنت دا ٹکڑا ہے اما عائشہ دا خجرہ جنت دا ٹکڑا ہے اس حجرے تے اندر اس حجرے تے اندر اس حجرے تے اندر دوویں یار پیارے تھے
اللہ اللہ میں قربان جاواں مدینے دیاں وی کیا باتاں مکے دیاں وی کیا باتاں اللہ کو اکبر قبا بستی تے قبا مسجد دی میں عظمت تھوڑی جی بیان کر چکیا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد قبا دے اندر جا کے 2 رکعتاں پڑھدا ہے اللہ حج دا قبول شدہ عمرے دا ثواب عطا کر دیندے تے پھر نبی پاک دی مسجد مسجد نبوی اللہ کو اکبر اللہ میرے صحیح روایت کے مطابق آپ فرماتے ہیں بندہ میری مسجد میں ایک نماز پڑھ دے اللہ تعالیٰ 1000 نماز دا ثواب عطا کر چھڑ اچھا یہ تے 1000 نماز دا ثواب ہے کہ اللہ دی قسم مدینے دی کور فضیلت اوتھے کیسی جگہ ہے جتھے بندہ نماز پڑھ دے تے جی جویں جنت وچ پڑھ دی ما بین بیتی و منبری روضۃ من ریاض نبی پاک نے میرے حجرے تو لے کے میرے منبر تو لے کے میرے حجرے تک جنی جگہ اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا اوتھے لوگ نا نماز پڑھواتے کئی دن پہلے پرمٹ لیندے نے تے پھر لین وچ لگ کے اوتھے جا کے 2 رکعتاں پڑھ کے آندے نے کیوں ماں عائشہ دا حجرا جنت دا ماں عائشہ دا حجرا جنت دا اج کو کالی زبان والا ایتھے پاکستان دے اندر رہ کے ماں عائشہ دے بارے بکواس کرنا چاہے نا تے وہابیو دیوبندیو بریلویو سنیو اللہ دی قسم ایک گل یاد رکھ لو اے جڑا جنت دا ٹکڑا جنوں نبی پاک نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ کیا نا اے میری ماں عائشہ دا حجرا ہے اور جتھے پرمٹ لے کے لین وچ لگ کے اوتھے 2 رکعتاں پڑھن دا ٹائم لیندے ہو اس حجرے دے اندر بیٹھ کے ماں عائشہ نے میرے پیغمبر دی کنگھی کیتی ہے اس حجرے دے اندر بیٹھ کے اما عائشہ نے میرے پیغمبر دیاں زلفاں دے اندر تیل لگائے اس حجرے دے اندر بیٹھ کے ماں عائشہ نے میرے محمد واسطے کھانا تیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم یہ تو نکلیے نا اینج نکل کے تے نال ہی کھبے ہاتھ موڑیے تے میرے محبوب دا روزہ اللہ اکبر اللہ تے اوتھے ویکھیا میں دیوانیاں نو زبان تے درود پاک درود و سلام دی برسات ہو رہی ہے تے بڑے بڑے نو ویکھیا ہے اوئے ہوئی کہندے نے جی جدوں ایتھوں گزرنے ہیں نا عجیب دی راحت محسوس ہوندی ہے عجیب دی لذت محسوس ہوندی ہے عجیب جہا سکون محسوس ہوندا ہے اللہ اکبر اللہ کیوں نہ سکون محسوس ہوئے اے اس ہستی دا حجرہ ہے جدے ورگا اللہ نے پوری کائنات اندر بنایا جس ہستی دا وجود امت واسطے رحمت ہے اللہ اکبر اللہ تے ایتھے کھڑے ہو کے کوئی درود پاک پڑھ لے اللہم صلی علی محمد وعلا کوئی پڑھے السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ کوئی پڑھدا پہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہر بندے دانداد نبی پاک دی ذات تے درود پاک پڑھیا جا رہی ہے درود و سلام دیاں بارشاں ہو رہی نے تے میں بھی درود پڑھ رہا ساں تے میرے ذہن وچ گلاں آ رہی سن اللہ اکبر اللہ لکھ دنیا وچ سونے گھوشن لکھ دنیا وچ سونے گھوشن پر سب اودے تو تھلے سونیاں وچوں سونیاں تیری ہو گئی بلے بلے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ مکہ مدینے دیا حاضریاں نصیب فرمائے ٹائم بڑا ہو گیا میں کچھ لیٹ ہو گیا کچھ تقریر بھی لمبی ہوگی میں کل وہ کھانا چاہنا اللہ دی قسم مکہ مدینہ او دھرتی ہے جتھے نہ شرک نظر آمدہ ہے نہ بدعت نظر آمدی جتھے شرک شیخ صاحب میرے نال سی محترم بھائی شکیل صاحب نال سی قاری زبیر صاحب نال سی بھائی ناصر صاحب نال سی اسی جتھے جاندے شنا زیارات واسطے تے جتھے بھی کوئی تاریخی مقام سی اللہ دی قسم اتھے اللہ دا گھر مسجد نظر آندی
کی نظر آندا ہے؟ او بولو کی نظر آندا ہے؟ کوئی دربار، کوئی مزار ہیں پورے سعودیہ دے اندر دربار. حالاں سب تو نیک لوگ کتے پیدا ہوئے نے عرب دے اندر ہیں؟ صحابہ کتے پیدا ہوئے؟ صحابہ نال وڈا کو ولی. میں نا مسجد عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ طائف گیا، اتھے سیدنا حضرت عبداللہ بن عباس دی قبر ہے رضی اللہ تعالی عنہما. اسے دربار حضرت عبداللہ کو عام ہستی نہیں، نبی پاک دے صحابی بھی نے تے آپ دے چاچے دے بیٹے بھی نے. دربار اللہ اکبر لا ادا مطلب ہے اتھے جتھے بھی جاؤ تو انہوں پیغام ملے گا کادا توحیدہ، کادا توحیدہ. اللہ اکبر لا. تو اذانہ میں کیا نے تو سنت دے مطابق، نمازہ میں کیا نے سنت دے مطابق. ہاں کوئی لوگ اللہ کر دے نہیں ہوتے یہ ہو گیا وہ ہو گیا. جدوں ہوا چل دی ہے نا او دے تو سارے ہی متاثر ہوئے. ہوا جدو چل دی ہو دے سارے ہی انٹرنیشنل جڑی بے حیائی ہے نا انہاں دا رنگ کتے بھی جا سکتا ہے. لیکن الحمدللہ میں اللہ دی قسم پوری سرچ کیتی ہے، پورے سعودی عرب دے اندر کتے بھی شرک دا اڈا، بولو کتے بھی شرک دا اڈا نہیں. اتھو پیغام ملدا ہے توحید دا پیغام. میرے نال ایک دوست سکول ٹیچر سن، شیخ صاحب گواہ نے، ایتھوں گئے سن تے سینے تے ہاتھ نہیں سی بن دے، رفع الدین نہیں سی کر دے. اچھا انہوں نے نہیں کیا سینے تے ہاتھ بنو رفع الدین کرو. انہوں ماشاءاللہ سینے تے ہاتھ بننے بھی شروع کر دیتے ہیں، رفع الدین کر رہی بھی شروع کر دی تھی، داڑھی بھی رکھ لی. وہ برکتہ نہیں اتھوں دیا رحمتہ نے. اللہ فرمانے انَّ اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَہُدًى لِلْعَالَمِینَ. او برکت والا شہر، میرے محبوب دا شہر مدینہ، اور او دن المحبت ہر مومن واسطے لازم ہے. آپ نے دعا کی تھی سی جدوں آپ ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے نا تے حضرت بلال تے حضرت ابو بکر مکے دی جدائی دے اندر بیمار ہو بخار ہو گیا تے نبی پاک نو پتہ لگیا نا کہ آپ نے دعا کی دی اللہ سونے ہاں جی میں ساڑھے دل دے اندر مکے دی محبت ہے اللہ او میں ساڑھے دل دے اندر مدینے دی بھی محبت پیدا کر دے. بلکہ نبی پاک فرمانے اللہ سونے ہاں صرف مکے جنی نہیں بلکہ ساڑھے دل دے اندر مکے نالو زیادہ مدینے دی محبت پیدا کر دے. اس واسطے اے جڑا لوگ کہنے نا وابی مکے نو مان دے نے مدینے نو نہیں مان دے او بے ایمان بندہ ہے. کیونکہ مدینہ تا ساڑھی محبت دا مرکز ہے. کیوں جی مدینہ ساڑھی او بولو مدینہ ساڑھی محبت دا میری الفت مدینے سے الگی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے الگی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں اور پھول کھلتے گئے بڑی بڑی کہ صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا پھول کھلتے گئے بڑی بڑی کہ صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو ایسی خوشبو ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے
ایسی خوشبو ایسی خوشبو ایسی خوشبو چمکے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت مدینے سے یونگی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے اللہ سانو مکہ مدینے دی محبت اور مکہ مدینے دا عقیدہ نصیب فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ کوئی نہیں میں ایسی بیماراں واسطے دعا کرنی اللہ تعالیٰ بیماراں نو شفا عطا فرمائے بالخصوص محترم بھائی جان شیخ محمد لیاقت صاحب انہاں دے پوتے عدی بن عثمان انہاں واسطے دعا کرو اللہ اس بچے نو شفا کامل عاجل عطا فرمائے اللہ بے اولاداں نیک صالحین اولاد عطا فرمائے دوست دس رہے نے کہ ہونی خبر ملی اللہ نے بیٹا عطا فرمایا اللہ اس بیٹے نو نیک بنائے دین دا خادم بنائے اللہ وقت دا امام بنائے ختم نبوت دا چوکیدار بنائے بڑے سارے دوست احباب نے دعاواں دا کیا ہے اللہ جڑے بیمار نے شفا عطا فرما یا اللہ جڑے مقروض نے قرضے اتار دے یا اللہ جڑے بے مکان نے ذاتی مکان عطا فرما یا اللہ جڑے بیٹیاں اولاداں دی معاملے دے اندر پریشان نے اللہ اولاداں دیاں خوشیاں نصیب فرما اللہ جنہاں دیاں تیاں دکھی نے اپنے گھراں دے سکھ عطا فرما میرے اللہ جنہاں گھراں دے اندر جوان بہناں بیٹیاں ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما اے میرے اللہ جنہیں تیرے بندے تیرے کار نال محبت کر دینے یا اللہ دور دراز دا سفر کر کے سپیشل تشریف لے کے آن دینے اللہ انہاں دا قدم قدم خیر والا بنا دے قدم قدم برکت والا بنا دے ماشاءاللہ تو ہی جان دے مسجد دے انتظامات دے والے نال سارے دوستان دے گے اپیل ہے جتنا بھی ہو سکے اس کار خیر دے اندر حصہ ڈال کے جایا کرو قیامت تک انشاءاللہ صدقہ جاری ہے اللہ تعالیٰ تھوڑے سارے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے حاجی عطا الرحمن پنجابی صاحب واسطے دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے بھائی حاجی جوید صاحب اللہ انہوں نے شفا عطا فرمائے اسی طرح پیارے بھائی شہیب صاحب رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے ساڑھے ایک پیارے عارف والے تو تشریف لے کے آئے رجمل بھائی اللہ تعالیٰ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جتھوں بھی دوست آئے مشارے واسطے دعا گو ہاں اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے اور محترم بھائی مدثر صاحب مدثر اسلامک سینٹر والے انہاں واسطے دعا کرو ہاں اللہ ساڑھے سویر نو نیک سالے بیٹا عطا فرمائے اللہ دے کہ کوئی مشکل نہیں صدقے دل نال تسی آمین کہہ دیو اللہ تو سکیاں ٹہنیاں نو بھی ہریاں کر چھڑنے میرے مالک اپنی رحمت نال ساڑھے سپاہی نو نیک سالے بیٹا عطا فرما اور بھی اس پورے مجمع دے اندر میرا کو ویر میری کو بہن میرے اللہ بے اولاد آئے نے یا اللہ اپنی رحمت نال نیک سالے نورینہ اولاد عطا فرما یا اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا اللہ انہاں دیاں قبراں نو تحت نگاہ فراق فرما آئندہ انشاءاللہ آن والا جمعہ توڑے محبوب خطیب مبلغ اسلام خطیب اسلام شیر ربانی حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ پڑھانگے احباب بر وقت تشریف لے کے آنا الحمدللہ کی وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ
اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان اول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام ابراهيم ومن دخله كان آمنا اللہ رب العالمین ساڑھے سارے تے اپنی رحمتاں برکتاں نزول فرمائے مل بیٹھنا قبول فرمائے اللہ اس مسجد نورین دی دنیا تک آباد فرمائے ساڑھے پیارے بھائی محسن جماعت اور محب علماء شیخ محمد اسحاق صاحب اللہ انہاں تے اپنی رحمتاں برکتاں نزول فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک